مصطفیٰ کہندے نے ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو یعنی رسول اللہ علیہ السلام دی ولادت دا ذکر، آپ دی بچپن دا ذکر، آپ دی نوجوانی دا ذکر، آپ دی جوانی دا ذکر، آپ دی قال چال ڈھال کردار گفتار دا ذکر، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے شفاتین دا ذکر، عینین دا ذکر، یدین دا ذکر، رجلین دا ذکر، مصطفیٰ دے دہن مبارک دا ذکر، مصطفیٰ دے زقن دا ذکر اور پیارے مصطفیٰ دے سارے بدن دا ذکر، انہوں کہندے نے میلاد مصطفیٰ، ذکر مصطفیٰ۔ دیوبند علماء دے حکیم الامت علامہ اشرف علی تھانوی صاحب نے 3 کتاباں لکھیاں نے میلاد النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان تے، اور 3 کتاباں وچ 9 مقامات تے انہاں اے جملہ لکھیا ہے باقاعدہ کہ ذکر مصطفیٰ دا مطلب ہے میلاد مصطفیٰ، ذکر مصطفیٰ دا مطلب ہے میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم۔ اسی تے بڑے حیران ہونے ہیں کہ اج بھی لوگ یہ سوال کرتے ہیں جی حضرت ابو بکر عمر عثمان و علی رضی اللہ عنہ خلفائے راشدین نے میلاد منایا سی؟ اگر منایا سی تو کنی باری منایا سی زندگی وچ؟ ذرا حساب لاؤ نا۔ اگر کوئی اج بھی اے بندہ سوال کرے انہوں جواب دیو جناب حضرت ابو بکر عمر عثمان و علی رضی اللہ عنہم اور دیگر صحابہ کرام نے انی باری زندگی وچ میلاد مصطفیٰ منایا ہے جدا حساب ہی کوئی نہیں، جدہ حساب ہی کوئی نہیں۔ اللہ اکبر۔ اگوں پھر وہ سوال کرے گا کہ نہیں اگر منایا ہے تو پھر کوئی نہ کوئی تو حساب لاؤ نا، کوئی نہ کوئی ثبوت تے دیو نا کہ زندگی کنی باری منایا ہے۔ اس بندے نو گزارش کرو جناب تسی صرف انی گل دس دیو حضرت ابو بکر عمر عثمان و علی رضی اللہ تعالیٰ عنہ دیگر صحابہ کرام کھانے کھان دے رہے، زندگی چونا کننا کھانا کھادا ہے، او کہے گا جناب اے تے او حساب ہے جڑا لگ ہی نہیں سکدا کہ بندہ دن وچ 3 واری 2 واری کھانا کھاندا ہے، کیویں حساب لگے گا زندگی چ کننا کھانا کھادا ہے؟ پھر کہو رب دیا بندیا جڑا کام بندہ دیہاڑی چ 2 واری کردا ہے او دا تے حساب نہیں لگ سکدا، تے جڑا کام صحابہ کرام ایک دن وچ 100 واری کر دے رہے ذکر مصطفیٰ میلاد مصطفیٰ، او دے تو حساب مانگدا پھرنا ہے، او دے تو ثبوت مانگدا پھرنا ہے کہ آجا محبت پیار نال تمی ساڈے نال رل کے پڑھ لے طٰہٰ دی شان والیا عرشاں تے جان والیا، شان تیری بلے بلے رب بھی درود کلے، ویریاں دے پیراں تھلے چدراں وچھان والیا، عرشاں تے جان والیا، شان تیری بلے بلے رب بھی درود کلے، ویریاں دے پیراں تھلے چدراں وچھان والیا، عرشاں تے جان والیا۔ اور اسی دے کہنے ہیں آ ساڑھے نال محبت پیار نال کہلا جیڑی ڈیری اللہ رب العزت دی بارگاہ بھی جا رہی ہے، جتھے ساڑھا سنا خانہ وچ نام آوے ہوتے تو آڑھا بھی نام آ جاوے، آؤ محبت نال مل کے پڑھئے کٹا سونا نام تیرا، سچائی کلام تیرا، اچائی مقام تیرا، آیتاں سنان والیا، عرشاں تے جان والیا۔ مفتی صاحب کے چینل کو سبسکرائب کریں۔